محمد کی سیرت دیکھو، میرے پیارے پیغمبر کی سیرت دیکھو۔ فرمایا وہ صحابہ کرام جنہیں کو نبی جن چلا کے سارے کامیاب ہیں۔ فرمایا وہ صحابہ کرام موجود ہیں جنہیں کو سونے دے انبار، درہم دے دینار دے انبار۔ فرمایا اللہ نے انہیں کو دین بھی کہا، دولت بھی دی ہے، لیکن پیچھے محمد نے ہی نہیں کیا۔ آج جنہیں کو پیسہ زیادہ ہوئے میں محمد کو بیت اللہ وچ گھندے وچا، فرمایا اج میں محمد بلال کو بیت اللہ وچ پہلے گھندے وچا۔ حضرت بلال سے فرمایا اور حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ صحابی ہیں، اللہ دے نبی انہاں کو گھندے بیت اللہ اللہ دے گھر دے اندر داخل ہیں۔ اللہ اکبر کبیرہ، سارے صحابہ انتظار دے اندر ہیں۔ انہوں چابیاں رحمت والے نبی دے ہاتھ مبارک دے اندر ہیں، بیت اللہ دیا چابیاں، اللہ دے گھر دیا چابیاں۔ حضرت ابو بکر صدیق عمر عثمان علی کے جوان کھڑے تھے، دل دے اندر خواہش ہے، دل دے اندر آشا دے امنگ ہے، بعد چابی میں کمل سے، بعد چابی میں کمل سے، ہر بندے دی خواہش ہے جو اللہ دے گھر دی چابی میرے کول میں، اللہ دے گھر دا فرمائے چابیاں میرے کول میں نا، اللہ دی قسم میں کہیں دے کول دنیا دے دیر دے چابیاں نا، کہیں دے کول مارکیٹ دے چابیاں نا، جنہیں کول مسجد دے اللہ دے گھر دے چابیاں لے، اب کوئی دنیا میں بھی کامیاب ہے تے آخرت میں بھی کامیاب ہے۔ اللہ دے گھر دیا چابیاں سنبھال، اللہ دے گھر دیا بہاریاں دے، اللہ دے گھر دیا صفائیاں کر، اللہ دے گھر دا مجاور بنا، بیٹھے لوگ مخلوق دے مجاور بنے مدینہ، فرمایا اللہ دے گھر دا مجاور بنا، مومن کو اللہ دے گھر دی مجاوری چھک دیے، اللہ دے گھر کو آباد کر، اللہ دے کوئی آباد کرے سے، اللہ تیرے نسلہ کوئی آباد کرے سے۔ سارے صحابہ کرام انتظار دے اندر نا، آس تے امیدان دل دے اندر نہیں کرنا، والے چابی میں کمر سے، والے چابی میں کمر سے، رحمت والے نبی جنہیں بیت اللہ دے دولا پار جلوہ فروز دینا، سید عثمان میں نلا جیا شان پہلے چابیاں نانے دیانا، انہیں فرمایا لرندہ کھڑے کمدہ کھڑے، اللہ دے نبی فرمائے عثمان بن طرح ذرا میں محمد قریبہ میں آ، جو آئے میں کمدہ ڈردہ، اللہ دے نبی دی خدمت دے اندر آیا، تیرا والے نبی چابیاں چار عثمان بن طرح دے آتے دیا، جے 8 سال پہلے چابیاں نہ دیانا، فرمایا میں محمد چابیاں دے کو کہے دا، فرمایا قیامت تک تیری نسل دے اندر راسم جرا جارے گا چابیاں کسے سے، او ظالموں سے، فرمایا محمد دے کو بیت اللہ دے چابیاں دینا پیاں، بیت اللہ دے چابیاں قیامت تک تیری نسل دے اندر راسم اور جائے چابی نہ دیتی ہے۔ میرا نبی علیہ السلام کو آدھا میری مجبوری ہے میں چابیاں نہیں دے سکتا، اللہ دے نبی 8 سال دے بعد فرمایا چابیاں صحابہ کرام دے دل میں آس دے امید ہے چابیاں ساٹو مل سن، لیکن سونے نبی نے چابیاں اللہ حکم دیا، حضرت عثمان بن طلحہ کو جرے میں چابیاں نیتے سی تے نبی دے اخلاق کو نیچے سی، نبی دے اخلاق کو دیکھتے جوان اگر نبی میں ہاتھ بدائے غدے مدینے والا محمد کلمہ کی پڑھا جاتے جنت رستہ